امام علی مقام جدو کربلا دے میدان چ ڈیرے لگا لے، بعد نے 2 محرم اور بعد نے 3 محرم دا دن لکھیا کہ آپ نے جدو کربلا چ ڈیرے لگائے، 7 محرم الحرام تک دونوں قافلیاں دے اور دونوں لشکر دے درمیان مذاکرات ہوندے رہے جڑے ناکام ہو گئے۔ انہاں دا ارادہ ہے کہ حسین علی مقام رضی اللہ تعالیٰ عنہ یزید دی بیعت کر لیں۔ امام علی مقام دا مطالبہ ہے کہ یا تے منو تسی یزید تک پہنچن دیو، میں یزید نہ خود مذاکرات کران گا، یا منو مکہ المکرمات مدینہ واپس جامع دیو تو یا منو کوفہ جامع دیو۔ ابن سعد دا یہ پیغام امام علی مقام تک پہنچ رہا ہے کہ یا تے یزید دی بیعت کرو تو یا جنگ واسطے تیار ہو جاؤ۔ 7 محرم نو پانی بند کر دیتا گیا۔ گرامی قدر حضرات، یزید دا ارادہ ایسی کہ جدوں پیاس دے نال حسین دے بچے تڑپڑ گئے، تے بچے تڑپن تے ماں باپ دا دل دکھی ہوتا ہے، اولاد دی وجہ تو اسی حسین نو مجبور کر دے مانگے کہ وہ یزید دی بیعت کرے، پر انہوں نے پانی بند کیتا تے انہاں روزہ رکھ لیا۔ فرما تسی گناہ کماؤ تے اسی ثواب کمانے ہیں۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے لشکر تے 3 محرم نو پانی بند کر دیتا گیا، نہر فرات تے پہرے بٹھا دیتے گئے کہ پانی دا ایک گھونٹ بھی امام حسین دے خیمے تک نہ جاوے تاکہ حسین دے بچے تڑپن۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ استقامت ثابت قدمی دا کوہ گراں پہاڑ ثابت قدم ہو گئے۔ آپ نے ارشاد فرمایا کہ میں سارا کچھ قربان کراں گا، نبی دے دین دے باغی دے ہاتھ نہیں دے ماں گا، بیعت نہیں کراں گا۔ اللہ نے ارشاد فرمایا کہ فَثْبُتُوا، ثابت قدم رہو، ثابت قدم رہو۔ گرامی قدر حضرات، میرے امام نے کربلا دے میدان چ اس آیت مبارکہ دے نہیں پورے قرآن دی ایک آیت عمل کر کے بکھا دیتا۔ ایدی میں تفصیل عرض کراں کہ میں وقت درکارے، مگر چونکہ میں اج واقع کربلا آپ احباب نو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ، آپ دے واقع کربلا، آپ دی شہادت طیبہ، اس سارے میں چند منٹاں دے وچ آپ احباب تک عرض کرنے نے۔ گرامی قدر حضرات، پڑھاں قرآن۔ اللہ نے رضا فرمایا ایھا الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ گرامی قدر حضرات، اللہ نے رضا فرمایا اے ایمان والو، جد تہاڈا مقابلہ ہو جے ثابت قدم رہا جے، ایک باری محبوب بلاوے۔ آؤ میں تانوں قرآن دی آیت دا مٹھا جا ترجمہ عرض کراں، عشق دی وادی دا قانون عرض کراں۔ ایک باری محبوب بلاوے، تے سر نو پیر بنائیے، جان مگے تے حاضر کریے، تے کدے بھی دیر نہ لائیے، کدے نہ یار دا شکوا کریے، پاویں سیک دیاں مر جائیے، یاری نہ لائیے، جے لائیے توڑ نبھائیے۔ گرامی قدر حضرات، امام علی مقام نے کربلا آیا کے ڈیرے لگا لے،
ادھر یزیدی فوج ہے ادھر میرے امام علی مقام دی فوج ہے جڑ ویلے امام نماز دا ویلا نماز پڑھاون لگے ادھر ہر نے آکھیا حسین یا تے یزیدی فوج دے نال لشکر دے نال جنگ کر یا حسین دی بیعت کر میرے امام نے فرمایا تیری ماں نے تیرا نام ہر رکھے آئے میری ماں نے میرا نام حسین رکھے آئے میں علی دا لالا فرمایا ہر آجا میرے والے آجا ادھر جاویں گا مال ملے گا ادھر جاویں گا دولت ملے گی ادھر جاویں گا مرتبہ تے عہدہ ملے گا فرمایا میرے والے آجا میرا نانا ملے میرے والا میرا نانا ملے گا حسین جڑ پہلے نماز پڑھانے لگے اور قریب ہو کے کھڑا ہے او یزیدی فوج دا سپہ سالار ہے وہ کتنا طاقتور ہوے گا جنہوں یزید نے اپنی 22,000 فوج دا سپہ سالار بنا کے بھیجیا ہوے گا جڑ پہلے میرے امام نماز پڑھا رہے حسینی سارے پیچھے نماز پہ پڑھ دینے یزیدی فوج دا سپہ سالار اور ایک دے نالے سوچ رہے آئے کہنے لگا جے کلیاں پڑھا ہوندی نہیں کیونکہ وقت دا امام نماز پڑھا رہے آئے یہ میں حسین دے پیچھے نماز پڑھ لئی پھر میں نو حق ادا کرنا پوے گا میرے امام قرات کر کے رکوع دے اندر گئے ہرد نصیبے بدل گئے ہرد مقدر بدل گیا انہیں دوڑ کے آکے میرے امام دے پیچھے نماز دی نیت کر لئی انہیں آکے میرے امام دے پیچھے نماز پڑھی جدو سلام پھیرے آؤ میرے امام نے بیکھیا یزیدی فوج دا سپہ سالار ہے میری فوج دے وچ کھڑا نماز پیا پڑھ دائے میرے امام نے فرمایا تیری ماں نے تیرا نا ہور رکھیا ہے ہور دا مانا آزاد ہے فرمایا تیری ماں نے تینوں آزاد پیدا کیتا میں تینوں دوزخ سے آزاد کرا دیتا تینوں دوزخ سے آزاد کرا دیتا ہرنے ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپالا تیری گالی مار گئی ہے تو آکھے ادھر جاویں گا تخت ملے گا تاج ملے گا تینوں ادھر جاویں گا بعد یہ تیدی حکمرانی ملے گی فرمایا میرے والے آویں گا میرا نانا ملے گا میرے اندروں ہوک اٹھی ہے نالے آباد آئی میں نہیں مانگتا تخت حکومت کہ میں نہیں مانگتا شاہی راضی رہے بس میرے ہوتے او کملی والا ماہی یزیدی فوج دا مورال تے اس ویلے ڈاؤن ہو گیا جدو انہاں دا سپہ سالار ادھر آ گیا ذہنی طور تے شکست ہو گئی امام علی مقام بل حضرت خور آ گئے حسین نے نبی دے نواسے نے راکب دوش مصطفیٰ نے ایک کوئی نگاہ روحانیت دی کی تھی خور دا نصیبہ ہی بدل گیا تنخواہ یزید دی فوج چ لیندہ سی تربیت یزید دی فوج چ رہ کے ہوئی سپہ سالار یزید نے بنا کے بھیجیا پر ایک کی نگاہ کی تھی ساری یزیدی تربیتاں ختم میرے امام دا غلام بن کے اور میرے امام دی فوج چ داخل ہو گیا سنی ماما دے پترو 10 محرم الحرام تے 9 محرم الحرام دی درمیانی رات تک بار بار مذاکرات ہو رہے جڑے ناکام ہو رہے 9 محرم دی رات امام ابن کثیر نے لکھیا کہ امام علی مقام اپنے خیمے دے بار بیٹھ کے اپنی تلوار پہ صاف کر دینا آپ نے پہلے تے ایک ایک خیمے چ ویکھیا کوئی تلاوت پہ کر دے کوئی نفل پہ پڑھ دے پیاس دے نال بچے بلک بھی رہے نے ماما تسلیاں پیاں دے دیاں یہ بڑی طویل داستان ہے جے میں تانوں 9 محرم دی رات سناواں کہ میرے امام دے خیمے چ اس ویلے کی حالت سی بس اے عرض کراں گا کہ انج ویلا بڑا ڈاڈا سی گرامی قدر حضرات ریگستان ہوئے ریت ہوئے گرمیاں دی رات ہوئے دن بھی گرمی دی ہومن 3 دن دی بھوک تے پیاس ہوئے تے وجود اتنے نازک ہون جڑے مدینے دے شہزادے ہون جنہ کدے دکھ ویکھے ہی نہیں سن جنہ کدے دکھ ویکھے ہی نہیں سن پر اج کربلا دے میدان وچ سارے دکھ کٹھے ہو کے
ایک حسین دی بارگاہ چا آئے نا تے انہیں فاسبتو ثابت قدمی دا مظاہرہ کیتا اور جن ٹویشن محمد نے پڑھائی سے نا ٹویشن محمد نے پڑھائی امام علی مقام اپنی تلوار پہ صاف کر دیں تے تلوار صاف کر دیں نالے عربی دے شیر پہ پڑھ دیں تے عربی دے شیرانچ فرما دیں جانی دنیا جدے نال یاری لائیا او دے نال ہی دگا کیتا ہی کدے کسے نال وفا نہیں کیتی جانی دنیا میں تینوں چھڑ کے ٹر چلیا میں تینوں چھڑ کے ٹر چلیا تو جدے نال یاری لائی او دے نال بے وفائی کیتی عربی دے شیر پڑھ رہے تے اچانک تلوار صاف کر کے نا تے تلوار دے دستے دے نال اے انج میرے امام نے ٹیک لگائی تے انج نیند دا جھٹکا لگیا تے اونگ آئی اچانک میرے امام نے انج لگا جو میں پیچھو مدینے دی ہوا آئی ہے آپ نے اس طرح نگاہ اٹھا کے بیکھیا تے مدینہ دی ہوا نہیں اے میرے امام دی وفادار بہن زینب جڑی اپنے ویر نو ہوا پہ دے دی واہ اس بہن دے نصیبہ تو صدقے او دیا میں کرم نوازیا تو صدقے او جڑی حسین دی شریکہ ہے انشاءاللہ میں محرم الحرام دا ایک جمعہ المبارک صرف سیدہ زینب رضی اللہ تعالی عنہ دا کردار عرض کرنا ہے یہ بھی میرا ارادہ ہے اگلے جمعہ انشاءاللہ العزیز میرا دل کرتا میں ایک کردار کربلا دا شروع کراں ایک کردار تے ایک جمعہ عرض کر دے با اسی اپنی بار انہاں دی بارگاہ چ اپنے والو ارمغان نیاز ارمغان محبت اپنی محبتاں دا خراج پیش کر گے نا گرامی قدر حضرات آج امام حسین دا ذکر امام علی مقام نے دیکھا کہ زینب اپنے دوپٹے نویر نو ہوا پہ دے دی ایڈا ڈاڈا امتحان موڈے تے ہاتھ رکھ کے فرما دیا نے جڑی ماں دا دودھ تو پیتا ہے نا اسے ماں دا دودھ میں پیتا ہے تے تینوں امی دی قسم سونیا سچی دسی ہویا کیا اٹھ کے میرے امام نے بہن دے سر تے ہاتھ رکھیا فرمایا مینوں ہن نانے دی زیارت نصیب ہوئی ہے سیدہ زینب فرماتیاں ویرا ہویا کہ مینوں پوری گل تے سنانا امام علی مقام نے فرمایا کہ میں ایک خیمے دے اندر گیا ہوں میں بیکھیا علی اکبر قرآن پیا پڑھ دے سارے بچے ارد گرد بیٹھ کے تلاوت میں سن دینا میں اگلے خیمے دے جاؤں کے بیکھیا میرا قاسم میرے ویر دا سونا جی لال پیاس دے نال خیمے دی نکر چ بیٹھا اگلے خیمے چ گیا تے میں بیکھیا میں فرما اپنے پتر نو دلاسے پہ دین دی ہے کدھرے لیلا اپنے پتر نو دلاسے دے رہی کدھرے میں بیکھ کے آیا کوئی پیاس نہ پیا تڑپدائے کدھرے کوئی پیاس نہ تڑپدائے تے میں رو کے مدینے بلموں کر لیا تے عرض کر دی دیں قدوں مکے قدر دادا تیرا یا رسول اللہ قدوں مکے قدر دادا تیرا یا رسول اللہ مل کے میرے نال ایک باری پڑھے آج قدوں مکے قدر دادا میرا یا رسول اللہ قدوں مکے قدر دادا میرا یا رسول اللہ جی آ جاؤ اے ہو جاوے سویرا یا امام حسین دی بارگاہ چ حاضری پیش نہیں ہونی اکھاں بند تصور کرو جد کربلا دے ٹبے تے دکھی حسین نے درد سامنے رکھ کے نا گٹھڑی درداں دی تے نانے نو آواز ماری ہوئے گی اکھیا ہوئے گا کملی والیا امتیاں دیا خوابہ چاہ سکنا ہے تے دوترے دی خواب چ نہیں آ سکتا ایک باری ہاتھ چک کے میرے نال جنہیں پڑھنا ہے او مسجد جو بیٹھ کے ہاتھ چک کے وعدہ کر لوے کہ میں پڑھاں گا اپنے بلوں بھی نالے آباد مار کے آکھو جی آ جا تے ہو جاوے سویرا یا بھائی گونج پا دیو جی آ جا تے ہو جاوے سویرا یا اللہ جڑا اچھا بولے اج خواب چ کملی والے ہون اودیاں عرضاں دا مل پے جائے جے آ جاؤ تے
ہو جاوے سویرا میں نہیں تسا پڑھنا ہے جے آ جا ایک باری پھر رکھا بند کر کے گنبد خضرا سامنے لے آکے تے عرض کرے آج جے آ جاؤں تے ہو جاوے سویرا یا جے آ جاؤں تے ہو جاوے سویرا یا رسول اللہ فرمایا زینب میں نانے دیا دائی نرد کی تا نانا ایک باری آ جاؤں امتحان ڈاڈا آگیا جائے میں تو قاسم روندہ نہیں ویکھیا جا رہے ہوں سکینہ تڑپ دی ویکھی نہیں جا رہی میرے کو نہیں اسگر دا دکھ نہیں ویکھیا جا رہے ہوں نرد کی تی نانا یہ آ جاؤں اے ہو جاوے سویرا یا رسول اللہ فرمایا میں عرض کی تھی میں نو اونگی آ گئی تے نہ خوابچ کملی والے آ گئے نہ خوابچ ویکھیا میں چھوٹا جیا بچہ میں نانے دی گودی چ پیا کھیلنا ہوں میرے نانا نے مینوں سینے نال لایا تے تھپکی دے کے فرماندے نے پترا رویں نہ تو روے میں تڑپ جانا ہوں فرمایا حسین پترا میں آ گیا ہوں پترا امتحان تے سویرے شروع ہو نہیں جدوں اکبر دی لاش چکنی جدوں قاسم دی لاش چکنی جدوں اصغر دے حلقے جو تیر کھچنا ہے جدوں انہوں محمدیاں لاشاں چک کے لگے ہونا ہے جدوں خیمیاں نے اکان لگنی آنا ہے فرمایا پترا امتحان تے سویرے ہونا ہے پترا ثابت قدم رہ نہیں کائنات نو دس کے جاویں علی دا لالے زہرا دی اولاد نبی دا دوتراؤں قیامت تک دنیا نے تیرے تو صبر سکھنائی فرمایا پترا صبر کرنائی سویرے جدر جاویں ان اللہ ما صابرین دے ورد کردہ جاویں فرمایا زینب منو نانا یاد آئے اج منو نانے دی زیارت نصیب ہوئی ہے انج لگ دائے اج آخری رات ہے آسمان عمل بے کے تارے عمل بے کھیا فرما دینے اج وعدے دی رات ہے اج لگ دائے آخری رات آ گئی ہے سویرے ہونا ویلیاں دیاں بشارتاں جڑیاں میرا نانا دیندہ رہے آئے وہ ویلے دے امتحان آگے نے سیدہ زینب نے سنیا کلیجہ کم گیا فرما دیاں ویرا کہ آج آخری رات ہے آجا میرے خیمے چ بہ جاؤ آج بہنتے بھائی رات کٹھیاں گزار لئیے آجا آج جاندی بار میں ساری رات ویر ویکھا سیدہ زینب نے اپنے ویر دا دامن پھڑیا دیکھا میں چلا گئیاں ویر نو سامنے بٹھا لے زینب نے اکھا ویر دے چہرے تے لا لیاں تو دنیا والے میں کیڑا رنگ دے یہ بہن نو پتہ لگ جائے اج میرے ویر دی آخری رات ہے اس بہن دے کی بیت دی ہوئے گی کدے ویر والویخ دیاں نے کدے رات والویخ دیاں نے جوج رات گزر دیئے زینب دا کلیجہ کم دائے سیدہ زینب نے بیکھا رات ادھی تو ڈھل گئی ہے فرما دیئے شالا رات محرم والی اس ہے بریان دی کیوے رات مکے نہ دن چڑھے اج میرا ویر جدانا تھی جوانوں رات گزرنی سی گزر گئی فجر دی نماز دا ویلا تے میرے امام نے فرما اکبر بیٹا جی بابا فرما اور ٹبے تک کھلو کے فجر دی اذان پڑھ
علی اکبر نے کربلا دے ٹبے ریت تے کھلو کے نہ تے اذان پڑھی. او قرآن دا قاری میرے حسین دا پتر, میرے امام دے پتر نے جدو اذان پڑھی تے میرے امام نے نماز پڑھائی, ہور نے پیچھے نماز پڑھی نا تے امام علی مقام رضی اللہ تعالیٰ پتر نو فرمان لگے, بیٹا جا تو میرے میں جہاد دا میرے لشکر دا سپہ سالار ہے, جا اکبر پترہ درہ میدان جہاد دا جائزہ لے کے آنا. سپہ سالار جڑے ہوندے نے وہ میدان جہاد دا جائزہ لیندے, جا بیٹا درہ جائزہ لے کے. علی اکبر شہزادہ گئے. نوجوانوں تھوڑی دیر دے بعد علی اکبر آکے نا تے بابا نو جبھا مارے تے سے درد نہ روئے نا کہ میرے امام فرما دے نے, اکبر بیٹا میں تے تینوں جہاد دے میدان دا جائزہ لینے بھیجے سی, رونا کیوں ہے, کون رو رہے اکبر بیٹا؟ اکبر نے عرض کی تھی, بابا جڑے بلے میں میدان کربلا گیا میں دیکھیا ایک چٹی رنگ دی چادر والی مائی ہے, مجھا مائی نے چادر دی بکل ماری ہے, نالے کربلا دی ریت اپنی چادر نہ صاف کر دی ہے, کہ نالے روڑے چون دی ہے نالے رون دی ہے. نہ قریب جا کے پوچھے اماں جی کون آتا جی رون دے کیوں؟ عرض کی تھی بابا مائی رون دی جان دی ہے, دس دی کچھ نہیں. اس مائی دا رونا سن کے میں نو بھی رونا آگے آئی. امام نے پتر نو پھڑ کے سینے نہ لا لے آؤ, فرمایا خبر پتہ ہی مائی کون ہے؟ عرض کی تھی بابا بڑا پوچھے مائی بول دی نہیں. فرمایا خبروں میری ماں فاطمہ ہے, وہ تیری دادی زہرا ہے. جدوں میں مدینے و کربلا والے آ رہے آساؤ کہ امی دی قبر دے جاؤ کے ڈگے آساؤ. عرض کی تھی سی امی جی میں ٹر چلے آواں, پتہ نہیں مڑ مدینے ہونا کہ نہیں ہونا. امی جی میں چلے آؤ تے میری ماں دی قبر سے آواز آئی, پترا جانا تیرا کم ہے, میں تیری امی وعدہ کرنی آؤ. جدو کربلا ہوتے میدان چ ڈگے گا تھلے فاطمہ دی جھولی ہوئے گی. فرمایا پترا میری امی آئی ہے, اپنے وعدے نبھانے آئی ہے. ماما والے ہو کائنات اندرے میں دی ماں کوئی نہیں, سیدہ زہرا آ کے صفائی کر دیاں. سویرے میرے حسین نے زخمی ہو کے ڈگنا ہے, میرے پوتریاں دوتریاں زخمی ہو کے ڈگنا ہے. کدرے کوئی روڑا میرے حسین چب نہ ہو جاوے, میرے علی اکبر دے سینے دے اندر کوئی روڑا کربلا دا نہ چب جائے. میرے پوتریاں دے دوتریاں دے زخمہ چ کدرے روڑے نہ چب جاؤن. ماما والے ماما دے کلیں کسے فریاد لے جاندے, پر مویا ماما والے رو رو آپ چھپیں کر جاندے. کربلا دے میں کیڑے کیڑے کردار دا ذکر چھیڑا. فرمایا میری امی آئی, آج کربلا دی ریت صاف کر چلی, میرے حسین نو کدھر روڑا نہ چوب جاوے. نوجوانوں 10 محرم الحرام دی فجر طلوع ہوئی, سورج طلوع ہویا. میرے امام کربلا دے باہر آکے نا کنارے تے کھلو گے. آپ نے کوئی خطبہ یزیدیاں نو ارشاد فرمایا, توجہ ہے. ایک واقعہ 9 محرم نو بڑا عجیب کربلا دے واقعہ, بڑا عجیب واقعہ. 9 محرم تے 10 محرم دی رات نا میرے امام نے سارے حسینیاں نو کٹھا کہتا تے آپ نے فرمایا جن نے جانا چلا جانا, میں اجازت دینا چلا جاؤ. ارشاد فرمایا کہ سویرے منوں نہیں پتا کہ اتھے کتنے بڑے امتحان نازل ہو بن گئے. میں تو ہاڑے نہ وعدہ کرنا کہ میں قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا. میں نہیں چاہتا تو ہاڑے بچے شہید ہوں تے میں نہیں چاہتا بچے یتیم ہوں. جاؤ چلے جاؤ. سارے چپ کر کے بیٹھے رہے. میرے امام نے فرمایا چراغ بجھا دیو. اندھیرا ہو گیا تے میرے امام نے فرمایا میں نہیں دیکھ رہا کون جا رہا تے کون آ رہا ہے. اندھیرا ہو گیا. تسی اس واسطے نہیں جانتے کدھر میرے ولوے کے شرمندہ نہ ہو جاؤ تو میں اندھیرا کر دیتا ہے جن نے جانا چلا جاوے. پر جدو چراغ جلایا گیا رب کعبہ دی قسم میں کوئی اٹھیا بھی نہیں, کوئی نہیں اٹھیا. میرے امام نے فرمایا جاندے نہیں, جملہ سنو گے تے تڑپ جاؤ گے. کربلا دیا وفاواں سن کے
میرے امام نے فرمایا جاندے نہیں سارے ہاتھ جوڑ کے عرض کیتی لاجپالا شمع جلدی ہوئے تے پروانہ آوے ہی نہ وہ پروانہ نہیں ہوگا تے پھل کھلے آوے تے بلبل دیکھ کے چلا جاوے وہ بلبل نہیں ہوتا تے سونے تو بیٹھا ہوئے تے غلام اٹھ کے ٹر جاوے تے لاجپالا غلام تے نانا ہویا تے اگلا جملہ بول کے سارے آنکھیں عرض کی تھی لاجپالا ساڑھا دل کردہ آتے ایک جان ہے نا رب سانو 70 بار زندہ کر کے پھر دوبارہ زندگی دے ویسی ہر زندگی تیرے تو قربان کر کے جائیے تیرے تو قربان کر کے جائیے رب 70 زندگیاں دے وے میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے 10 محرم الحرام نو 9 محرم الحرام نو اپنے انو خطبہ دیتا 10 محرم نو جزیدیاں نو خطبہ دیتا تے آپ نے فرمایا میرے وال ویکھو میں اوہی حسینہ جیڑا مدینے دیاں گلیاں چے محمد دے موڑیاں تے کھیڑ دا رہا ہے فرما تو ہاڑے چوبی تے ہون کے جنہوں میں نے ویکھیا ہوئے آپ نے فرمایا میں او حسینہ جدے واسطے جبریل جھولے جھولاون واسطے مدینے دیاں گلیاں چاہ جاوے فرمایا میں حسینہ جیڑا رووے تے ہرنیوں دے واسطے بچے قربان کرن واسطے لے کے آ دیئے فرمایا میں مدینے دا شہزادہ اس ویلے کائنات اندر میرے تو علاوہ محمد دا دوترا بھی کوئی نہیں آپ نے فرمایا میں نہیں چاہتا کہ تسی میرے نہ جنگ کر کے تے قیامت نو دوزخ چ جل جاؤ فرمایا اے نہ سمجھیا جی کہ میں ایک تقریر ڈر کے کر رہا میں اتمام حجت دے واسطے کر رہا آپ نے ارشاد فرمایا میں نہیں چاہتا کہ تسی میری وجہ تو دوزخ چ چلے جاؤ کہ میں نو شہید کرو دوزخ چ سڑ جاؤ آپ فرما دے میں جنت دا وارث ہاں آؤ میرے وال آجو میرے وال میں تو انہوں نانے دی شفاعت حوض کوثر لے کے دیواں گا آپ نے فرمایا اے نہ سمجھنا کہ میں ایک ڈر کے تقریر کر رہا میں اس علی دا لالا کہ بارو آواز آئی جہاد جانا تے مجاہدو جلدی آؤ تے میرے ابو مولا علی ٹر پہ تے میری امی نے عرض کی تھی حضور تلوار تے لے جاؤ فرمایا حضور نے فرمایا جلدی آؤ آپ اوتھے کسے کافر کو کھو کے اوتھے ہی ورتا مانگے فرمایا میں شیر خدا دا پتر ہاں جے مقابلہ کرو تے میں تو ہن مقابلہ کرن نہیں دے مانگا مگر میں نہیں چاہتا کہ تسی میری وجہ تو دو خیچے چلے جاؤ یزیدی بول کے کہنے لگے حسین تقریرہ نہ سنا یا تے جہاد تے جنگ کر یا بیعت کر میرے امام نے دیکھا کہ نہ تے میری کسی گل دا کوئی اثر نہیں ہو رہا مگر میں اتمام حجت واسطے انہاں نو کہہ دیتا ہے امام علی مقام نے کربلا دے میدان چ آئے تے آپ نے خیمے چاہ کے ایک ایک کر کے سارے نو ٹوریا ایک ایک کر کے ٹور رہے عباس گئے اکبر گئے قاسم گئے اون گئے محمد گئے ہور گئے وہب بن عبداللہ قلبی گئے حبیب بن مظاہر گئے میرے امام دے سارے بھائی جڑے آپ دے دیگر بھائی کربلا دے میدان چ سن او بھی گئے چھوٹے جے علی اصغر بھی گئے تے پھر مڑ آئی حسین دی واری جے اجازت دے وہ تے میں تانوں تھوڑا جا رنگ دیواں بھائی تسی بولو گے سبحان اللہ میں یقین ہے تانوں امام حسین نہ بڑا پیار ہے اچھا بولو سبحان اللہ گرامی قدرات میں کیڑا رنگ دیواں تشتے بلا کو عرش کا زینہ بنا دیا تشتے بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوانوں سارے چلے گئے جڑے پہلے میرے امام دیواری آئی سر تے نانے دی دستار رکھی سیدہ دینہ سامنے کھلو کے پیاں ویخ دیاں نہیں عرض کر دیاں ویران کہ دستار کیڑی آؤ فرمایا ہو دستار جڑی بن کے نانا میرا حاج کرن گیا سی میرے امام نے جبہ پہنے آؤ
سید عرض کر دیا ویرا جبا کیڑائی فرمایا اے او جبا ہے جڑا حضرت امیر حمزہ پہن دے سن میرے امام نے اپنی کمر تے پٹکا بندے آؤ عرض کر دیا ویرا پٹکا کیڑائی فرمایا اے او پٹکا جڑا میرے ویر امام حسن نے پہنے آسی تلوار پکڑی زینب پوچھ دیا ویرا تلوار کیڑی آؤ فرمایا میرے ابا مولا علی دی تلوار ذوالفقار ہے نوجوان سید زینب فرما دیا ویرا ذرا دو گھڑیاں ٹھہر جاؤ تیری ایک نشانی میں سنبھال کے رکھی آؤ سیدہ زینب نے ایک صندوق کھولے آؤ او دے جو چٹی رنگ دی چادر نکالی لے آگے ویر دے کدیاں تے رکھے فرما دیا ویرا جدو امی زارا دنیا تو چلی سی تے امی نے آگیا سی نی زینب دیا ہے جدو تیرا ویر دولا کربلا بن کے ٹرے تے دستار نانے دیو بے تے جبا میرے حمزہ دائیو بے پٹکا میرے پتر حسن دائیو بے تلوار حیدر دیو بے ایک کدیاں تے چادر میرا حصہ رکھ دیوی اترا دیا لاشاں چک چکے تھک گیا یو میں گاؤ جدو ماں دی چادر کدیاں تے آوے گی میرے پتر نو تسلی ہو جائے گی تو میں بہن تے بھائی ایک دوجہ دے سینے لگے رہی جا رہے اولادہ والے ہو میرے امام نو پتران دا بھی غم ہے میرے امام نو بھیران دا بھی غم ہے انہوں بھاجیاں تے بھتیجیاں دا بھی سینے دے اندر غم ہے میرے امام استقامت دا پہاڑ بن گئے ٹورے ٹورے اپنے خیمیاں دے اندر آئے میرے امام نے اپنی زینب بینو بلایا کہ فرمایا ٹھہر جا میں جاندی باری تیرنا تو گلاں کرنی آنے فرمایا زینب میں ٹور چلے آواں نی بہنا جدو ویر ٹور جان تے بہنا چیخا مارے کے روندیاں نے اج میں ٹور جا ماں چیخا نہ مارے آ جائے اس فاطمہ دی بیٹی کیتے دروازے دے اولے جبریل کھڑا سی میرے آقا فرمایا جبریل اندر آ جاؤ انہیں عرض کی دی کملی والے اکی میں آواں اندر تیری بیٹی زارا بیٹھی ہے میرے آقا نے فرمایا تو تے آ جا تو تے فرشتہ ہے کہ جبریل نے عرض کی دی کملی والے آؤ فرشتہ ہونا اپنی جگہ ہے زارا دا حیاء ہے اپنی جگہ ہے زارا دے حیاء دی وجہ تو نہیں آ رہے فرمایا زینب اپنے پردے دا خیال رکھنا ہی عرض کر دیا ویرا تو بڑے حوصلے دے نال جاؤ تم نے دیتے کنوک تے قرآن پڑھ کے دس جائیں تو علی دا لال ہے میں پردہ کر کے دس جاؤں گی میں زارا دی دھیاں فرما دیا ویرا جد لوگ ہمیں براتے بہ کے تیری شہادت خطبے پڑھیا کرنگے نال زینب دے پردے دے خطبے پڑھیا کرنگے فرمایا زینب میرے بعد میرے بچیاں دا خیال رکھنا ہی میری سکینہ نے بابا بابا کر کے رونا ہی میری سکینہ دے نل پیار کرنا ہی فرما دیا ویرا میں تیری سکینہ انج پالاں گی میں تیری قبر دے جھاڑو دیا کراں گی سکینہ تیری قبر دے قرآن پڑھیا کریں گی اولادہ والے کلیجہ کھب جاندہ آئے سیدہ زینب کدیاں ویرا مدینہ تو لیں کربلا تک تو حسین سے کربلا تو مدینہ تک میں تیری بہن حسین بن جاواں گی میں ویرا بڑے حوصلیاں دے نال جانا اس بہن دے حوصلیاں تو صدقے جاواں اور جنہ موقع آتے عورتاں بہن کر دیا وانے انہاں موقع تے زینب صبر کری جا رہی انہاں موقع تے زینب سجدے کری جا رہی عرض کر دیا ویرا بڑے حوصلے دے نال جامی جڑے بیلے ویر ٹرن لگا سیدہ زینب نے جفا مار لے آؤ تے روکے فرما دیا نے ویرا ٹر چلے آئے آؤ میں تینوں ویڈیو کرنی نوجوان فرمایا زینب ٹھہر جاؤ میں جاندی واری شہر بانو نو مل کے آماؤ میرے امام شہر بانو دے خیمے دے اندر رہے آکے فرمایا شہر بانو بے شک تو میری بیوی ہیں میرے بچیاں دی ماں ہیں تو کدے ایران دی شہزادیوں دیا چاہی فرمایا جا میں اجازت دینا بچے لے کے ایران چلی جا سکین سے میرے تے بڑا بڑا امتحان آیا ہے سارے پتر قربان کی تھی بیٹھا ہوں میرا پتر زین العابدین بیمار ہے
اپنے پتر نو لے دے یا ایران تے یا مدینے چلی جاؤ سید شہربانوں نے ہاتھ جوڑ لے عرض کر دیا لجپالا کہ میں ایران دی شہزادی سان تو مدینے دا شہزادہ ہے آخری ویلے قدمہ تو جدا ہونا کرے آج سید شہربانوں ہاتھ جوڑ لے عرض کر دیا لجپالا جاندی باری معافی دے آج کدے خدمت کو دہی ہوئی آوے میں معاف کر دے آج اس سردہ سائیں ٹر چلے آئے سید شہربانوں عرض کی تھی لجپالا کدے خدمت کو دہی ہوئی آوے اپنی امید صدقہ معاف کرے آج عرض کر دیا سنے آؤ کدے تو سائیں آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے مینو جادی باری معاف کر دے آج امام علی مقام روئی جا رہے عرض کر دیا سونے آؤ ایدے ایک دو پتر نے لنکھائیوں تیری ظلفہ تو قربان کر دے آج تیرے امام ٹورے ٹورے زین العابدین دے خیمے جے آئے وہ 14 سال دا میرے امام دا پتر زین العابدین آج 3 دن دا پیاسا سید نوجوانوں وہ 3 دن گزرے بخار دے نل بے ہوش تیرے امام نے پتر دا سر چکے گھوٹی چ رکھے آؤ پتر دا متھچ میں آؤ فرمایا زین العابدین اٹھ جاندی والی بابا ہوئے خلائے زین العابدین دے لب ہلے کہن لگا پردیسیاں نل پیار کرنا والے کون ہیں فرمایا آنکھاں کھول میں تیرا دکھی باپ حسین آیا امام زین العابدین اٹھ کے بابا نو جب ہمارے آؤ عرض کی دی بابا کتھے چلے ہو فرمایا میں اتھے چلے آؤں جتھے میرا اکبر ٹر گیا ہے میں چلے آؤں جتھے میرا عباس ٹر گیا ہے میں چلے آؤں جتھے میرا اصغر ٹر گیا ہے زین العابدین اٹھ کے دروازے والا دوڑ لگائی میرے امام نے بھی کیا پتر ٹھوکر کھا کے ڈگیا چک کے لے آ کے 4 پائی تے لٹایا فرمایا زین العابدین کتھے چلے آئے عرض کی دی بابا توڑے تو پہلے میں جانا ہے بابا میں بن دادی نو قیامت نو کی وقتاواں گا فرمایا زین العابدین پتراؤ جدو یا باس قیامت دن اپنے بازو کٹے لگے آوے گا قاسم اپنے سینے سے پھٹ لگے آوے گا اکبر اپنی جوانی لٹی لگے آوے گا نکا جی قاسم اپنے حلق دے تیر لگے آوے گا اور محمد اپنا بچپن لٹے آلین گے پتراؤ او تلواراں تے تیران دے زخم خان گئے تو نانے نو زنجیران دے زخم خان لئی تیرے پیران وچ زنجیران پہنیاں نے فرمایا زین العابدین میں ٹر چلے آؤں عرض کی دی بابا پتران دیاں دیاں پیوں ٹر جان عرض کی دی بابا میری جوانی کھڑے کمیں آوے گی فرمایا پتر آج تیری باری کوئی نہیں تیرے بعد میری نسل ٹرنی ہے فرمایا زین العابدین بیٹا میں جدوں گنج کربلا ٹر جاواں میری سواری جدوں خالی ہونی ہے میری سکینہ نے بابا بابا کر کے رونا ہے انہوں سینے لا لیں تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا زین العابدین نے آخری ویلے بابا نو جب ہمارے آؤ بھئی اپنے پیوانل پیار کرنا والے ہوں زین العابدین نے عرض کی تھی بابا یا جاندی واری گھوٹ گئے سینے نال لایا آجائے میرے امام نے اپنی زبان باہر نکالی فرمایا پتر آؤ قیامت تک بلیاں نے تیرے کلوں فید لینا آجا میرے کلوں فید لے لے جڑا میں نانے دی زبان چوس کے لے آئی قیامت تک بلائیں تے تیرے تو چلنی ہیں زین العابدین نے باپ دے سینے نہ سینہ لایا اپنے بابا کلوں نبوت دا فید لے آؤ اپنے بابا دی زبان دے چوسے لے میرے امام آخری ویلے پتر نہ مل کے ٹرن لگے اب آدھائی لجپالا آجے نہ جائے آجے میرے امام نے مڑ کے بیکھے آپ حضرت بی بی رباب دی آواز آئی عرض کی تھی لجپالا سکینہ بے ہوش ہو گئی میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ اپنی ماں
رباب دی گودی چ بے ہوش ہو گئی او بچی جیڑی مدینے دی شہزادی ہے او جیڑی 3 دن دی بھوکی تے پیاسی ہے جدے سامنے چاچیاں دے بازو کٹے گئے او دے ویراں دیاں موٹیاں ہو گئیاں او سکینہ بے ہوش نہ ہوئی پر جدوں بابا چلے بے ہوش ہو گئی او دی چیخ نکل گئی نوجوان سیدہ رباب نے عرض کی تھی لاجپالا جا دیوار سکینہ نو ہوش کرا جاؤ میرے امام خیمے دے اندر آئے سکینہ نو فرما دینے سکینہ اٹھ جا دیواری بابا ویکھ لے میری ساری زندگی بابا بابا کرنا ہوئی کہ بابا کدھرے نظری نہیں ہونے اپنی دھیاں نال پیار کرنے والے ہوں حسین دی بیٹی دا تصور تے کرو اور نکی جی بچی ہے جنہیں کدے دکھ ویکھے ہی نہیں سن تو باپ دے سینے دے سونا والی آج جڑے ویلے بابا جا رہے سکینہ روندی ہے چیخا مار کے بے ہوش ہو رہی ہے امام نے آخری ویلے فرمایا سکینہ اٹھ جا دیواری بابا ویکھ لے سکینہ نے دی اکھ نہ کھلی ماروشی مردی آباد حسین بارو میرے امام نے سکینہ نو زینب دی گوچ رکھے آؤ فرمایا میں ٹر چلے آؤ میرے با سکینہ نے رونا جائے میری لاڈلی بیٹی دا خیال رکھے آ جائے اے روبے نو چپ کر آیا جائے اے دنال پیار کرے آ جائے سیدہ زینب دلا سے دے کے ٹور دیاں او ویر ٹرن بینا کہنی خیری جاویں خیری آمیں میرے امام ٹرے خیمے چکو رام مچ گیا امام نے مڑ کے فرمایا الوداع میں ٹر چلے آجے اونا کوئی نہیں اپنے پردیاں دا خیال رکھے آجے رو کے فرما دینے میں نہ پتا ہے لوگ پردے سانوچ جاؤن گھر والے نو ہمسایاں دے سپرد کر کے جان دینے میں ٹر چلے آواں میں توانو دشمنہ دے سپرد کر کے جا رہے ہوں میرے امام دے دکھانوں میں کی بیان کرا رو کے فرما دینے ربا کس نو کھول سناواں کہ درد دلے دا سارا کون ہو بے اج دردی میرا کہ درد ونڈا من والا میرے امام خیمے چو نکلے اچانک نظر پئی تھے او سامنے ایک ڈاچی سوار آ رہے ہیں خیمے دے نیڑے آئے میرے امام نے فرما اتھے رک جا تو کہونے تینوں نہیں پتا اندر محمد دیاں دھیاں بیٹھیاں وہ ارد گرد ویکھدا تے لاشاں دے ڈھیر لگے نا قریب آ کے پوچھدا ہے لاشاں ویکھ کے میرا دل گھبرا رہا ہے جلدی کرو میں نے دسو تھے حسین کون ہے میرے امام نے فرمایا تو کون ہے کہنے لگا میں مدینے ہوں آیا ہوں اور پردیسہ ویچ آخری ویلے جدو مدینے دا نام آیا نا میرے امام نے پھڑ کے سینے لگا کے فرما دینے تو میرے نانے دے شہر چو آئے ہیں انہیں آکھا جی تسی کون ہو فرمایا میں ہی حسین ہوں کہنے لگا نہیں جی تسی حسین نہیں میں مدینے والے حسین نہ ملنا رو کے فرما دینے کدے ہوندہ اسی مدینے والا ان تے قیامت تک کربلا والا حسین بن گیا انہیں آکھا تو حسین نہیں فرما کیوں کیا لگا 6 مہینے پہلے میں حسین نو مدینے ویکھیا سی او دی داڑھی وچ ایک وال بھی چٹا نہیں سی تیری داڑھی چ ایک بھی کالا نہیں کیا لگا تو حسین تے نہیں نا اکبر دی لاش والی اشارہ کر کے فرما دینے جڑے پیو دا انج دا پتر دنیا تو ٹر جائے اس باپ دی داڑھی چ وال کالے کیویں رہ سکدے فرمایا اس باپ دا لک ٹوٹ جاندا ہے جدا کا پرور کا پتر دنیا تو ٹر جاوے عباس والی اشارہ کر کے فرما دینے او جدا انج دا 34 سال دا عباس ٹر جاوے او دی کمر جھوک نہیں جاندی او باپ جوندا ہی مر جاتا ہے جدے لال دنیا تو ٹر جان فرمایا یعقوب دا ایک یوسف گیا سی تے رو رو اکھاں ہی نہ بینیاں ہو گئیاں میرے تے سارے یوسف ہی ٹر گئے میرے سارے یوسف اج ٹر گئے میرے امام اس درد نہ روئے انہیں جب
پا مار لیا کہنے لگا سونیا پھر تیرے دکھاں میں ایک دکھ میں ہور لے آیا فرمایا کون ہے خط وکھا کے کہنے لگا سونیا تیری سغرا دا خط لگے آیا تیری مدینے والی بیٹی سغرا میں ایک دن آیا مدینہ طیبہ میرا پتر بیمار سی عرض کردہ سونیا شام ہوگی میں مدینے تے خیال آیا آج رات میں نبی دے روزے تے گزار کے سویرے پنڈ ٹل جاواں گا ادھی رات دا ویلا تے میں ویکھیا ایک پردہ دار بی بی ہے انہیں ایک مائی وڈیری دا دامن پکڑے تے آ کے نانے دی قبر تے لیٹ گئی تے اور رو کے کہنے لگی نانا وڈی عید بھی لنگ گئی ہے ساریا بہنہ دے ویر مدینے آئے میرا قبر نہیں آیا میرا قبر نہیں آیا میں قریب ہو کے پیچھے بی بی اڈے دردانہ رون والی کون ہے انہیں اکھیا میں بیٹی محمد دی سغرا میں حسین دی بیٹی نبی دی دوتری ام المومنین حضرت ام سلمہ میری نانی ہے میں عرض کی دی سیدہ میں تیرے نانے دا غلام ایڈے دردہ نال کیوں پھرنی انہیں فرمایا وے اون باولے آج میں کدھر آیا ہے میں آکھیا میرا بچہ بیمار ہو گیا میں مدینے دوائی لین آیا یہ سغرا نے پوچھا تیرا بچہ کتنی دیر دائی میں آکھیا 6 مہینے دا سغرا دی چیخ نکل گئی کہن لگی اصغر بھی 6 مہینے دا ہو گیا ہوئے گا انہیں تے سکینہ دے نال گلاں بھی کر دائے ہوئے گا سغرا رو کے کہن لگی وے اون والے آج وے گٹھڑی رکھ لائے میں اصغر دے کپڑے سی کے رکھنے اپنے پتر نو پہنا دیوی یہ رو کے آخ دی آئی اکبر آیا کہ نہ اصغر آیا کہ نہ آئی بین سکینہ باج پراواں کملی والے آؤ سنجا لگدا مدینہ سید سونے آؤ تیری سغرا نے خط دے کے بھیجے آئی میں لمبی گل نہیں کرتا میرے امام نے جڑ ویلے خط کھولے آؤ وہ لوگوں کلے جا پھٹ جاندہ ہے خط دے اوپر لکھے ابو جی سلام کہنی ہو ابو جی ذرا جلدی مدینے آ جاؤ یا میرے ویر اکبر نو بھیج دے ہو سغرا بھی اٹھی کا کرنی ہو بابا نانی ام سلمہ کے دیان پتر حسین مدینے آ جاؤ نانا یاد پہ کر دینی تھلے لکھنی سکینہ یہاں تے ویران کل بسنی تینوں کدے باجی دا خیال نہیں آیا اکبر نو بھیج دے میں اڈی کم پہ کرنی آئی نیچے لکھے اکبر ویرا تے پردیسن پہنا نالنج نہیں کری دو اکبر جلدی آ جاؤ اکھے سی 6 مہینے باؤ جاؤں گا ویرا 6 مہینے لگ گئے نہیں راما اڈی کری آ جاؤ میرے امام خط جڑے ویلے خیمے چ سنایا سارے دیاں چیخاں نکل گئیاں خط لے گئے اکبر دی مزار دے گئے نیت سینے دے خط رکھے آؤ فرما دینے اٹھ پردیسن بین دیا بھی رہو بین یاد پہ کر دیا اکبر دی لاش تڑپ گئی اکبر اصغر قاسم دریں لگ گئے رب دے لکھے اٹیاں چک چکائیں او در سغرا راوی راندی بیکھے نوجوانو آخری گل کراؤ جڑ بلے میرے امام ٹرن لگے نکی جی سکینہ دوڑ کے آکے بابا نو جب پھوار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائیں سکینہ مر جائے گی بابا رک جاؤ میں دے جے رج کے بیکھے آئی نہیں میرے امام نے سکینہ نو سینے لایا فرمایا نہیں سکینہ نہیں دیئے چھپ کر جاؤ انج نہیں کری جاؤ کہن لگی بابا پردیساں وچ لے آکے دیاں نال بھی انج نہیں کری جاؤ میں روماں گی چپ کون کراوے گا مدینہ کدے نال جاواں گی نہ کنوں
بابا آکھیا کرانگی لگی دے سینے دے سوانگی فرمایا نہیں امی نال سو لئی کہن لگی امی نا تے اصغر سوندا ہے فرمایا نہیں سکینہ اے مدینے دیاں گلانے ان تو امی نال سویں گی اصغر میرے نال سویاں کرے گا کہن لگی بابا یتیم کنوں کہندے فرمان سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دینے سکینہ یتیموں چلی ہیں فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائیں وہ بچہ یتیم دائی سکینہ گھٹ کے جفا مار لیا کہن لگی بابا یتیم نہ کرے آج جنہ دھیاں دے باپ مر جاندے نے اتے نکراں چ بہ کے روندیاں نے جنہ دھیاں دے باپ مر جان او دیواراں نہ لگ جاندیاں نے بابا نہ جایا جے سکینہ یتیم ہو جائے گی بابا جنہ دھیاں دے باپ مر جان اتے ویراں کلے ہوندیاں نے میں کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام سینے لایا فرمایا زینب بارو سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آؤں سمان پھٹ کے زمین دنایا جائے سیدہ زینب کھج کے سینے نلیوں تارے ہوں اولادہ والے ہوں سویرے کمہ پہ ہوں دے ہوں بچے جپے مار کے روندے نے ماما کھج کے اتار دیا نے ساڑھے بچے چیخا مار دینے ساڑھے بچے نو پتہ ہوں دے شام بلے پویا جانا کی میں رہی ہوئے گی جنہوں پتہ بابا یوں نہیں کوئی نہیں سیدہ زینب کھچ کے سینے نلے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہن لگی پھلی اماؤ دو گڑیاں بابا بیخ لین دے تینوں ویر نہیں لبنو منو بابا نہیں لبنو میرے امام الوداع کر کے جا رہے فرما دے جنہ دکھاؤں دلے پر راضی سکھیوں ناتوں بارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے میرے امام کربلا دے میدان چاہے نا تیران تے تلواراں تے نیزیاں دی بارش ہوئی کسی نے حضرت امام موسیٰ کاظم تو پوچھا سی کہ کربلا چ امام حسین نو کنے زخم آئے سن رو کے فرما دے میرے دادے نو کربلا چ انہیں زخم آئے سن جنہیں قرآن دے حرف نے جنہیں قرآن دے حرف نے گرامی قدر حضرات سارا جسم حسین سخیدہ تیرا نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا میرے امام نے آخری ویلے بھی نماز پڑھی امام علی مقام جدو سواری تو زمین والا ہوں لگے تے خیمے وال بیٹھ کے روئے شمر پوچھ دائے تو تے پتران تے نہیں رویا تے اپنی واری کیوں رویا ہیں فرما ظالموں اکبر نے ڈگ دیا منو آواز ماری قاسم نے ڈگ دیا منو آواز ماری عباس نے ڈگ دیا منو آواز ماری اونو محمد نے ڈگ دیا منو آواز ماری میں کنو آواز مارا فرمایا ظالموں میری جو کی اجاڑ دیتی جے میرا چگہ ہی اجاڑ دیتا جے میرے امام جدو زمین تے آن لگے نا تے راوی لکھدا سفید رنگ دی جھولی ظاہر ہوئی تے آواز آئی آ جاوے میرے پردیسی پترا تے میں چک لواں بیچ جھولی انشاءاللہ جان دوزخ نو سارے جنہ لاش مٹی بیچ رولی آخری ویلے سجدے چ سر کٹا کے امت نو پیغام دیتا دنیا لٹ دی لٹ جاوے سجدہ نہ چھوڑے آجے سجدہ نہ چھوڑے آجے امام علی مقام نے آخری ویلے گرامی قدر حضرات اپنا سر اقدس سجدے دی حالت جمعہ دے وقت کٹوایا